السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پارٹ نمبر 350، پارہ نمبر 16، سورہ مریم، آیت نمبر 48۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَأَدْعُو رَبِّي، میں وکرا تو اتوں ہواں اور خداواں کولوں، میں پکاراں رب اپنے نوں او دور خداواں کولوں۔ عسیٰ اللہ اکون بدعاء ربی شقیا، ہے امید نہ موڑے خالی اور رب نو جدوں پکاراں، او میرا رب سندا فوراً اس نو جدوں پکاراں۔ فَلَمَّا اعْتَزَلَهُمْ وَمَا يَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ وَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ، جا اُناتھی وکھرا ہویا اور خداواں کولوں۔ اساں اسحاق یعقوب پیارے او بخشے اپنے کولوں۔ وَكُلًّا جَعَلْنَا نَبِيًّا، سب نو اساں پیغمبر کیتا او پتر پوتیاں تائی، یعنی سب نو نبی بنایا او پتر پوتیاں تائی۔ وَوَهَبْنَا لَهُم مِّن رَّحْمَتِنَا وَجَعَلْنَا لَهُمْ لِسَانَ صِدْقٍ عَلِيًّا، اساں عطایا انہاں تائی اور رحمت وچوں ہی ساتھ کیتا اساں بلند انہاں دا او ذکر پیارا قصہ۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مُوسَىٰ إِنَّهُ كَانَ مُخْلَصًا وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ یاد کرو محبوبہ موسیٰ تائیں وچ کتابے، بے شک چنواں او پیغمبر ساڈے وچ حسابے۔ وَنَادَيْنَاهُ مِن جَانِبِ
الطور الأيمن وقربناه نجيا اس نو اساں آواز لگائی اور سجے تور پہاڑوں نالے اساں مقرب کیتا خاص تکلم پاروں وَوَهَبْنَا لَهُ مِن رَحْمَتِنَا أَخَاهُ هَارُونَ نَبِيًّا اپنی رحمت پاروں اس نو او بھائی اساں عطایا ہارون نام پیارا جس دا او بھی نبی بنایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وچ کتاب یاد کرو اسماعیل پیارے وعدے اندر سنو سچے نبی رسول ہمارے وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا کر دے سن او اہل اپنے نو حکم صلاۃ زکاتوں نالے او مقبول پیارے او سن نزدیک خدا تو وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا یاد کرو ادریس محبوبہ اندر ایس کتابے بے شک او صدیق پیارا نبی رسول حسام بے وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا نالے اساں اٹھایا اس نو بہت بلند مکان نے یعنی اساں اٹھایا اس نو اور چوتھے وچ آسمان نے اولئک الذین انعم اللہ علیہم من النبیین من ذریت آدم اے اوہی نے جنہ اتے رب احسان کمایا آدم دی اولادوں ہوئے اور شان نبوت پایا وَمِمَّنْ حَمَلْنَا مَعَ نُوحٍ
ومن ذریت ابراہیم و اسرائیل نالے نو دے سنگیاں وچوں نالے نو دے ساتھیاں وچوں او جو کشتی وچ آئے اور اولاد ابراہیمی یعقوب وچ آئے وَمِمَّنْ هَدَيْنَا وَاجْتَبَيْنَا اور انہاں چوں جنہاں تائی اساں ہدایت بخشی اور انہاں چوں جنہاں تائی اساں ولایت بخشی اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وبکیا جدوں انہاں دے اتے رب دیاں آیتاں پڑھ دے آئے ڈگ پیندے سی سجدے اندر اور نالے روندے آئے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات پھر انہاں دے پچھوں آئے اور جانشین انہاں دے ضائع کرن نمازاں تائی او خواہشاں پیچھے جان دے فسوف یلقون غیا جلد انہاں نو غی جہنم او وچ پچایا جاوے یعنی دوزخ دی ایک وادی وچ سٹایا جاوے صدق اللہ العظیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔